اپنا انداز اور خوبصورت انداز عشق والا انداز تسا انہاں دی نعت سن سو تے انشاءاللہ مدینہ پاک یاد آوے سی. سبحان اللہ. درخواست گزار تشریف لے آن گے چیچا وطنی تو آئے ہوئے مہمان نعت خان محمد سلیم صابری. سبحان اللہ. نعرہ تکبیر. سارے حضرات بول دیو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. سبحان بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ. سبحان اللہ. حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. اللہ اللہ. بوہے بوہے تو منگنا بری گل بوہے بوہے تو منگنا بری گل بری چیز نہیں کوئی سوال ورگی. اللہ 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 اللہ. ہستی ویکھی نہیں کوئی کریم جیسی بی بی آمنہ پاک دلال ورگی. سبحان اللہ سبحان اللہ. ہستی ویکھی نہیں کوئی کریم جیسی بی بی آمنہ پاک دلال ورگی. دیا پترا والے ہوئے دسو ہے کوئی آل حضور دیال ورگی. اللہ اللہ. ناصر شاہ کئی صدیاں بیت گیا سنی نہیں آزان برا ورگے. سبحان اللہ سبحان اللہ. ناصر شاہ کئی صدیاں بیت گیا سنی نہیں آزان بلال ورگی. بے سینے جنا دے درد تو ہے ن خالی، اے سینے جنا دے درد تو ہے ن خالی، او دلا ایسے بے درداں تو وکھ ہوگا. سینے جنا دے درد تو ہے ن خالی، او دلا ایسے بے درداں تو وکھ ہو جا. تے کھلی روے جو یار دیتا کیا بات. سبحان اللہ. کھلی روے جو یار دیتا گے اندر اے ہو جئی جہان تے اکھ ہو جا. سبحان اللہ.
بے کھلی روے جو یار دی ٹانگ اندر اے ہو جئی جہان تے اکھ ہو جا بنا نسبت دے ملنی نے سرفرازی او اپنے آپ پچھا پاویں لکھ ہو جا جے تو ککھ تو چونا لاکھ حافظ او پھر تو مرشد دی گلی دا ککھ ہو جا نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ یا علی حق حق جے تو کک تو چونا ہے لکھ حافظ پھر تو مرشد دی گلی دا ککھ ہو جا سبحان اللہ سبحان تے اللہ اوتھے جا کے پینی ہے بہت مشکل اوتھے جا کے پینی ہے بہت مشکل اوتھے عملہ دی سخت پر چول ہوئے اوتھے جا کے پینی ہے بہت مشکل اوتھے عملہ دی سخت پر چول ہوئے اوتھے کم نہیں یارو سفر شاندار پورا عمل اوتھے تکڑی تول ہوئے پورا عمل اوتھے تکڑی تول ہوئے ہر ایک دے سامنے آ جانا جو جو بولیا موتی بول ہوئے او دے کولو فرشتیاں پوچھنا کی جڑا بیٹھا حضور دے کول ہوئے کیا بات سبحان اللہ بھئی او دے کولوں فرشتیاں پوچھنا کی اللہ اللہ جیڑا بیٹھا حضور دے کول ہوئے سبحان اللہ تے ایک دن عرش مدینے نو کہن لگا آپاں کرنا دوویں پیار لئیے سبحان اللہ میری جگہ لے لے اپنی جگہ دے دے دل چونگا وٹاندرا مار لئیے میری جگہ لے لے اپنی جگہ دے دے میری جگہ لے لے اپنی جگہ دے دے دل چوندا وٹاندرا مار لئیے اگوں کیا مدینے نے چپ ہو جا کہ میں چھڑ میں کرم دی بہار دیواں تو تے عرش ملے خدائی کے کل اپنے نبی دے روضے تو وار سبحان اللہ اپنے نبی دے روضے تو وار دیواں سبحان اللہ سبحان اللہ مکہ تو لا مکاتی کر سبحان اللہ سبحان اللہ مکہ تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے
سبحان اللہ سبحان اللہ مکان تولا مکاتی کر کیا کہنے حکومت مصطفیٰ دیے مکان تولا لا مکاتی کر کیا کہنے حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے مکان تولا مکاتی کر سبحان اللہ سبحان اللہ کوئی یہ گالیاں دیوے جواب چ مسکرا دینا سبحان اللہ کوئی یہ گالیاں دیوے جواب مسکرا دینا دعا دینیاں سب نو اے عادت مصطفیٰ دیے دعا دینیاں سب نو اے عادت مصطفیٰ دیے مکان تولا مکاتی کر اور شعر ہے ارشاد نبی ہووے ولی ہووے نبی ہووے کیا بات ولی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے مکان تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے مکان تولا مکاتی کر سبحان اللہ عداوت کملی والدی عداوت کملی والدی جہنم تیک لے جاندی عداوت کملی والدی
جہنم تیک لے جاندی جے تو جانا اے جنت نو تے جنت مصطفیٰ دی سبحان اللہ سبحان اللہ جے تو جانا اے جنت نو کیا بات کیا کہتے تے جنت مصطفیٰ دیئے جے تو عداوت کملی وانے دی عداوت کملی وانے دی جہنم تیک لے جاندی جہنم تیک لے جاندی جے تو جانا اے جنت نو کیا بات اتے جنت مصطفیٰ دیئے جے تو جانا اے جنت نو جیندے رہو واہ اور حج صاحب شعر ہے بسم اللہ ارشاد کہ میں ایک عاشق تو اے جد پوچھیا میں ایک عاشق تو اے جد پوچھیا جے رب پوچھے تے کی منگیے پھر پڑھئے میں ایک عاشق تو اے جد پوچھیا کیا بات جے رب پوچھے تے کی منگیے جواب چون فرمایا او زیارت مصطفیٰ دیئے جواب چون فرمایا زیارت مصطفیٰ دیئے جواب چون فرمایا تے جدو آمال نو ویکھا جدو آمال نو ویکھا تے ناسی کون کچھ بھی نہیں جدو آمال نو ویکھا تے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی محبت مصطفیٰ دیئے نعرہ تکبیر سارے حضرات بول دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ جدو امان نو ویکھا تے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی محبت مصطفیٰ دیئے مکہ تولا
بات ہے. لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا